گل سن، او میری گل سن۔ ہاں۔ او گل سن، گل سن۔ ہاں استاد جی۔ او ہجے تے میں تعارف وی نہیں کروایا تے توں جناب، تساں جپھے پہلاں مار لئے نیں۔ کی کرن ڈئے او؟ کی چاہندے او؟ گلے لوو تہاڈی اج۔ کی کرنا چاہندے او؟ اسیں تیرے اتے چڑھنا۔ اوئے میرے تے تہاڈی ایسی دی تیسی، او تہاڈا میں ابے ہار تے تسی کیہو جیہیاں گلاں کرن ڈئے او؟ ہیں؟ چاچو، جدوں توں نہیں آندا، ساڈا دل نہیں لگدا، بہت اداس ہوندا اے۔ توں کی کرنا، ساڈے توں آندا ای نہیں۔ کنے؟ تیری بڈھی نہیں اے گھر؟ اوئے، اوہنے تے پکا کے دینی اے ماما، میں باہروں کما کے لیانا تے اوہنے دے۔ تے تندور دیاں روٹیاں بڑیاں مزیدار، پانی والیاں روٹیاں۔ السلام علیکم، کی حال چال اے دوستو؟ یار کی کرن ڈئے او، تہاڈی ایسی دی تیسی۔ او مینوں تعارف تے کروا لین دیو۔ او نہیں استاد جی، ایویں توں او گل سن، او میری گل سن۔ ہاں۔ او گل سن، گل سن۔ ہاں استاد جی۔ او ہجے تے میں تعارف وی نہیں کروایا تے توں جناب، تساں جپھے پہلاں مار لئے نیں۔ کی کرن ڈئے او؟ کی چاہندے او؟ او گل تے سنو بڑو۔ او گلے لوو تہاڈی اج۔ کی کرنا چاہندے او؟ اسیں تیرے اتے چڑھنا۔ اوئے میرے تے تہاڈی ایسی دی تیسی، او تہاڈا میں ابے ہار تے تسی کیہو جیہیاں گلاں کرن ڈئے او؟ ہیں؟ ایہہ جی میرے یار نیں، میرے بیلی نیں، تے ایہہ وے جناب طیبہ، تے ایہہ وے طاہرہ۔ اچھا۔ تے جناب بڑے نا عقل دا کامے بچے نیں، تے بچیاں دے نال بڑا پیار اے۔ تے انشاءاللہ آن والے وقت دے وچ ایہہ بچے جناب میرے نال ہون کرن گے۔ جتھے وی ہوواں گا، جس کونے تے وی ہوواں گا جناب، ایہہ میرے شہزادے میرے نال ہون گے۔ تے کرنا جی اج دا ولاگ شروع۔ گرمی جی بہت زیادہ ہو چکی اے۔ اج جیٹھ دی 4 تاریخ اے تے 16 مئی اے۔ تے ہلکی ہلکی ہوا جیہڑی اے نا، اوہ تے چلدی، چلو اللہ دا شکر اے کہ نالے نال جیہڑا نا ہوا دا وی جیہڑا نا کم، اوہ سلسلہ چل رہیا ہوندا تے کوئی نا پریشانی نہیں ہوندی کوئی وی۔ تے جناب باغ دے وچ کرن ڈئے ہاں سیر سپاٹا، باہر آئے ہاں فصلاں دی طرف۔ تے باہر جناب بالکل جیہڑی فصلاں نیں نا، اوہناں دا صفایا کر دتا گیا تے اگوں نویاں فصلاں دی جیہڑی اے نا، اوہ کیتی جان ڈئی اے تیاری۔ تے نویں جیہڑی فصل لگنی اے، اوہ جھونے دی فصل اے۔ تے تقریباً کوئی 15-20 دن لگ جانے نیں پیلیاں دے وچ جیہڑا ماڑا جیہا اپنا اوہ تھلے رہ جاندے نیں نا کنک دے سٹے یا اس توں علاوہ اوہدے بُچ بچ جیہڑے رہ جاندے نیں، اوہناں نوں کرنا اوہ صاف۔ اوہ پیلیاں واہیاں جاندیاں نیں، اوہدے وچ پانی لایا جائے گا تے اوہ نرم ہوندی اے، وتاں راہندی اے، تے فیر جناب اوہناں دے وچ کد کر کے تے لایا جائے گا پانی۔ تے ہن جی اسیں کرنے آں اپنے بیلیاں دے نال گپ شپ، تے ایہناں نال جناب کوئی مزے مزے والے جیہڑے گلاں نیں نا، اوہ اسیں کرنے آں۔ تے آجو، بہہ جائیے کتے۔ اوتھے بہہ جائیے۔ آجو جی، اودھر بہہ جانے آں۔ چلو جی۔ چاچو، جدوں توں نہیں آندا، ساڈا دل نہیں لگدا، بہت اداس ہوندا اے۔ توں کی کرنا، ساڈے توں آندا ای نہیں۔ سمجھ رہے ہو؟ سمجھ رہے ہو آپ؟ سمجھ رہے ہو نا؟ یار، میں کتھے جانا؟ میں تہانوں ملدا نہیں رہندا؟ نہیں، توں روز ساڈا دل لاہ کے پتہ نہیں کتھے توں ٹر جانا، کتھے کتھے رہ جانا توں۔ او میں بھائی ایتھے ای رہنا واں، ہور وی بڑے زندگی دے کم نیں، اوہ کم چھڈدا واں؟ چھڈ کے ایہہ کم جان تے توں جان سانوں، ساڈا دل لاہ کے توں آندا ای نہیں پھردا، جتھے مرضی پھرنا پیا۔ یار، ہور وی بڑے کم نیں، بڑیاں جگہ تے جانا پیندا اے۔ طاہرہ، ویکھن ڈیا کی کہن ڈئے اے؟ ایہہ صحیح کہن ڈئے کہ غلط؟ صحیح کہن ڈئے۔ کیوں؟ کیوں، تسی آہندے رہے ساڈا دل اداس نے۔ یار، اینا وی دل اداس نہیں کرنا چاہیدا۔ میں کیہڑا تہاڈے توں کوئی بڑی دور ٹر جانا واں۔ ایتھے تہاڈے ارد گرد پھردا رہنا واں، کدی ایتھے ملاقات ہو جاندی، کدی پنڈ ملاقات ہو جاندی۔ تے ایس توں اگے ہور کی چاہیدا؟ 24 گھنٹے تہاڈے کول ای بیٹھا رہواں؟ آہو۔ واہ جی واہ۔ تے روٹی میرے بچیاں نوں کنے کھوانی اے؟ اوہ آپ ای کھا لینی۔ آپ ای کھا لین دے ماما، کمانی کنے نیں؟ تیری بڈھی نہیں اے گھر؟ کیسا لگا میرا مذاق؟ اوئے، اوہنے تے پکا کے دینی اے ماما، میں باہروں کما کے لیانا تے اوہنے دے عادت اے۔ ہیں؟ 2 دن بیٹھ، 2 دن اوہناں نوں بھکھے رکھ، ویکھیں فیر روٹی کھاندے آپ۔ اچھا یار، ایہہ کی بچے نے مارنا، ایہہ سمجھ توں باہر گل اے۔ اوئے اللہ دے بندے، میں کمانا تے اوہناں نے کھانا نا۔ تے کما کے چھیتی چھیتی دے آیا کر۔ اچھا جی، ٹھیک اے بھا جی۔ 3 وجے اٹھیا کر ہاں۔ اچھا۔ 3 وجے اٹھاں تے فیر اوہناں نوں گھما کے تے میں دے کے آواں۔ آہو۔ بڑے ہوشیار ہو تسیں۔ یعنی تہاڈے کول ای بیٹھا رہواں کراں، اودھر نہ جاواں، نہ بچیاں نوں ٹائم دیواں تے نہ اپنے جیہڑے جناب گاہک نیں اوہناں نوں ٹائم دیواں۔ ہاں۔ فیر تہانوں ای دئیے۔ آہو۔ بڑی گل اے جی، بڑی گل اے۔ ویکھن ڈئے او یار، تسیں میرے دل دے ٹوٹے او، ٹھیک اے؟ تے تہاڈے توں بغیر یار کجھ وی جیہڑا نا ممکن نہیں، کیونکہ میں تہاڈے نال بڑا ای پیار کرنا، ایہہ چ کوئی شک نہیں، تے تسیں وی میرے نال بڑا پیار کردے او۔ تے انج ای میرا پیار جیہڑا نا تہاڈے واسطے ہمیشہ جیہڑا نا جناب اوہ رہے گا، ٹھیک اے؟ ٹھیک۔ میں روز آواں گا، روز تہانوں ملاں گا، تہاڈے کول بہواں گا، گپ شپ لاواں گا۔ ہور ایس توں علاوہ دسو، ہور کجھ؟ ہور کجھ بس۔ چلو جی، ٹھیک اے۔ لو جی، زاہد بنان ڈیا سی پانی تے اوہنے پیغام بھیجیا کہ چاچو نوں لیاؤ بلا کے تے اوہناں نوں پلائیے ٹینگ دا پانی۔ تے ایہہ جناب مزے دا نال بنایا مشروب تے سانوں پیان ڈئے نیں جی۔ مہربانی جناب زاہد صاحب۔ تے ایہہ جی نا، ایہہ بیٹھا جے ساڈا دانو یار، ایہہ کالا پہاڑیا، ٹھیک اے۔ تے ایہہ جناب اج ایہنوں کہیا کہ آ باہر چلیے تے آکڑ گیا، کہندا جی میں نہیں جی اج جانا جی کوئی وی۔ اصل وجہ ایہہ اے کہ کم کر کر کے منڈا گیا سی تھک، تے ہن جناب اوہنوں آئی اے فل نیندر۔ تے اسیں کہیا جناب کرو تسیں ریسٹ، تے اسیں باہر پھر ٹر آنے آں۔ تے سنیہا نہ بھیجیا کہ جی چاچو پانی پہلاں ضرور پینا۔ میں جی thank you جی۔ میرے روٹیاں نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ مر جا۔ ماشاءاللہ جی، باجی ساڈی نے ایہہ ساڈے واسطے بنائیاں نیں روٹیاں۔ تندور دے اتے اوہنے بھنڈیاں بنائیاں نیں، مزیدار بھنڈیاں۔ تے تندور دیاں روٹیاں بڑیاں مزیدار، پانی والیاں روٹیاں کھا کے قسمے روح راضی ہو گیا۔ بڑے عرصے بعد جیہڑی نا تندور دی روٹی ایہہ کھان نوں ملی اے۔ نہیں تے اگے ہوندا سی کہ پنڈاں دے وچ تندور جیہڑا سی نا، اوہ جناب اوہدا استعمال بڑا ہوندا سی۔ 12 وجے ہر گھر چ روٹی جیہڑی اوہ تندور دی بندی۔ کہ ہن رواج مک گئے نیں، گھراں چ تندور ہین لیکن کتے کتے نیں۔ بڑا مزہ یار۔ بڑا مزہ یار۔ کیا بات اے مرچ۔ پانی پا۔ کیا بند کر دے؟ سارے آ جا۔ ڈیرے دی ٹھنڈی چھاں، ٹھنڈا ماحول تے جناب مزیدار کھانے۔ واہ جی واہ۔ لو جی، اپنے دوستاں دے نال، اپنی بیلیاں دے نال لائی اے گپ شپ، آیا بڑا مزہ۔ مینوں وی بڑا سکون ہویا دلی ایہناں نوں مل کے، تے ایہناں نوں وی جناب سکون ہو گیا۔ ہو گیا جی اج سکون؟ ہاں جی، ہو گیا۔ صحیح مزہ آیا اج؟ صحیح مزہ آیا۔ اچھا، تے ایہناں لفظاں دے نال جی میری اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ امید کراں گا ساڈی اج دی ویڈیو تہانوں آئی ہوئے گی پسند۔ اگر ویڈیو لگے چنگی تے ویڈیو نوں کی کرنا اے؟ لائک، زیادہ توں زیادہ شیئر کرنا۔ شیئر کرنا تے ہور کمنٹ وی کرن کہ نہیں؟ کمنٹ وی کرنا۔ تے چینل نوں سبسکرائب ضرور کرنا۔ ضرور کرنا جی، کہندے نیں چینل نوں سبسکرائب ضرور کرنا۔ تے انشاءاللہ تہانوں ملدے رہاں گے، حاضر ہوواں گے جی اک نویں ولاگ دے نال۔ سانوں دیو اجازت۔ اوکے، اللہ حافظ۔ اوکے، اللہ حافظ جی۔